مزید ویڈیوز اور اپڈیٹس کے لیے علامہ قاری محمد رمضان سعیدی آفیشیل چینل سبسکرائب کریں اور بیل آئیکن کو کلک کریں. شکریہ. یا کہنا آیا کا ایماندار ہے یا نا حضور فرمائے اندے پرکھن دی خاطر میں تو کو آلا پیا دینا ایکو استعمال کرائے جی سہنا عطا فرماؤ. حضور نے فرمایا جنا سجن دے دشمن دی پرکھنی ہوئے اندے سامنے میرے علی دا ذکر چا کرائے. فرمایا اوندے سامنے حدیث پڑھنا اوندے سامنے میرے علی پاک دا ذکر چا کرائے. ابو دراب دا اسد اللہ دا فاتح خیبر دا شیر خدا دا حیدر کرار دا خاتون جنت سرتاج دا ولایت بادشاہ دا اخی رسول اللہ دا مولود کعبہ دا انا مدینہ العلم والی باب حادث مصداق دا ذکر چا کرائے. یا رسول اللہ سونے پاک علی دا ذکر جو کروں ورسا تو سجن دے دشمن دا کیویں پتہ لگسی. سنو میرے کلمہ پڑھن والے مسلمان بھائیو میرے پاک نبی نے فرمایا جڑا میرے علی دا ذکر سنے ول چہرے تے خوشی تے آثار آ ونجن. علی دا ذکر سنے چہرہ باغ و بہار تھی ونجے. مولا علی دا ذکر سنے چہرے تے رونق آ ونجے. سنے علی دا ذکر سنے سر فرا کے پیرا دے نخنا تک پورے وجود دے خون دے ہنگ قطر دے خوشی دا لہرا دوڑ ونجے. حضور نے فرمایا جڑے میرے علی دا ذکر سن کے خوش تھی پوے ایندے مومن ہون دے اندر ایندے صادق ہون دے اندر شک نہ کراہے. فرمایا دے جڑا علی دا ذکر سنے منہ بھیڑا کر ونجے. علی دا ذکر سنے منہ پروٹھا کر ونجے. علی دا ذکر سنے تے پسند نہ کرے. اللہ دی قسم سونے پاک نبی فرمائے ایندے بےمان تے منافق ہون دے اندر شک نہ کراہے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری. حدیث فرمایا عن ام سلمة قالت قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم. حضرت بی بی ام سلمہ پاک فرمے دل کون بی بی ام سلمہ سونے پاک نبی دی گھر والی ہے مومنہ دی مائے. جناب حضرت بی بی ام سلمہ اے او نبی دی گھر والی ہے جب حضور نے او مٹی عطا فرمائی جڑی جبرائیل نے کربلا دی دھرتی نوں جا کے میرے محبوب کو دیتی. حضور نے مٹی ام سلمہ پاک کو دیتی ہے. فرمایا ام سلمہ ای مٹی کو شیشی دندر بند کر کے رکھ جا جڑی دیوار اے مٹی خون بن بنجے سمجھوں دیوار میرا شہزادہ حسین میدان کربلا دے شہید. مشکا شریف ہے اندر اندر دا کہیں دا کوئی چھیڑا کوئی جھگڑا کوئی فساد کوئی اختلاف نہیں. میرے بھائیو ذرا اگلے جملے پہ ذرا غور فرماؤ ثابت کیا تھیا لا یحب علی منافق. حدیث ہے حضور دی فرمایا لا یحب علی منافق. حضور نے فرمایا جڑا منافق ہے نا وہ کدی علی نہ پیار نہ کرے سی وہ کدی علی نہ محبت نہ کرے سی. ولا یبغض المؤمن تے جڑا مومن ہے وہ علی نال کدی ویر نہ رکھے سی علی نال کدی بغض نہ رکھے سی. سنو سجنو کیا رزلٹ نکلا علی او شخصیت ہے علی او ذات ہے جو مومناں تے منافقاں دے درمیان فرق دا آلہ ہے. علی او ہے جن دا ذکر کرنا بھی عبادت سبحان اللہ جڑے سونے دا ذکر سننا بھی عبادت سبحان اللہ. علی او ہے جن چہرے دا دیدار کرنا بھی عبادت سبحان اللہ. میں تواڈے کول پوچھدا جڑے علی دا ذکر سننا عبادت جڑے علی دا چہرہ دیکھنا عبادت ہوندی اولاد دا ذکر کرنا عبادت کہ سبحان اللہ صحیح اللہ خلا کیا کو سبحان اللہ جن دل دے نبی دی آل اولاد دی محبت ذرا گج کے آکھ سبحان اللہ. آ یا